السلام علیکم۔ اک پنڈ چ اک بندہ سی تے اوہنوں بڑی بھیڑی عادت سی کہ اوہ گل گل تے بڑا اوہنوں غصہ آؤندا ہوندا سی۔ اوہ جیہڑے بندے کول گل شل کرنی، اوہنے اگوں چھٹ کے پے جانا، بڑا غصہ کرنا، برا بھلا کہنا تے بڑیاں کھریاں کھریاں سنانیاں۔ اگلے بندے آکھنا بئی میں تے ایہو جیہی کوئی گل کیتی نہیں، پر بندہ اگوں بڑا نا مینوں لے دے گیا۔ لیکن جدوں اوہ برا بھلا اوہناں نوں کہہ لیندا سی، جدوں اوہدا غصہ ٹھنڈا ہوندا سی، فیر اوہنوں بڑا پچھتاوا ہوندا سی۔ آہندا سی، "یار، میں غلط کیتا۔" تے اوہنوں اس بیماری دا نا حل نہیں سی پیا لبھدا کہ اوہ کی کرے۔ اوہنے سنیا کہ نال دے پنڈ اک عالم ہے تے بہت سمجھدار ہے، اللہ دا بندہ ہے، تے اوہ کوئی نہ کوئی حل کڈھ لوے گا۔ تے لو جی، اوہدے کول ٹر گیا، اوہنوں اپنا سارا حال سنایا۔ کہن لگا، "مینوں انج انج غصہ بڑا آؤندا ہے تے ایہہ ختم نہیں ہوندا، تے جدوں غصہ ختم ہو جاندا ہے، فیر میں نا وی اگلے نال زیادتی کیتی ہے۔" تے اوہ عالم کہن لگا بئی تیری بیماری دا جیہڑا حل ہے نا، اوہ ہے وے۔ تے توں انج کر، فلانے فلانے جنگل چ جانا ای تے اوتھے جا کے نا توں روز اک کل ٹھوک آؤنا، ٹھیک ہے، جدوں تک میں تینوں آہنا۔ لو جی، اوہ ڈیلی جاوے کرے، جا کے اوتھے کل ٹھوک آوے کرے، فیر واپس آ جاوے کرے، کل ٹھوک آوے، فیر واپس آ جاوے۔ آخر کار کی ہویا کہ اوہ بیماری اوہدی تے کنٹرول ہو گیا، اوہدا غصہ ختم ہو گیا، اوہ بندہ روٹین وچ آ گیا۔ تے اوہ عالم کول ٹر گیا، کہن لگا بئی میں کل ٹھوکے نیں، غصہ تے میرا ٹھنڈا ہو گیا، ٹھیک ہے، تے مینوں نہیں پتہ ہن کیویں ہویا۔ تے عالم نے آکھیا، "چل توں آ میرے نال، جتھے توں کل ٹھوکدا رہیا نا، مینوں اوہ جگہ وکھا دے۔" لو جی، اوہ بندہ اوہنوں نال لے گیا، درخت ویکھیا جی، اوہنے پورا درخت اک انج کر کے نا ادھے توں زیادہ بھریا گیا سی کلاں نال۔ اوہ عالم اوہنوں کہن لگا بئی توں ہن انج کر، ایہہ کلاں نوں نا باہر کڈھ۔ اوہ بندے نے درخت دے وچوں اوہ کلاں نوں باہر کڈھنا شروع کر دتا۔ اوہنے کہیا، "بھئی، غصہ تے تیرا ختم ہو گیا، بیماری تیری مک گئی ہے، لیکن ایہہ کل توں کڈھے نیں، وچ سوراخ ہے نیں۔ اسے طرح جدوں توں بلا وجہ لوکاں تے غصہ کرنا سیں، مندا بولنا سیں، تے اوہناں دے دلاں چ سوراخ ہو جاندا سی، نفرت دا سوراخ جیہنوں آہندے نیں۔ تے بعد وچ پچھتاوے دا فائدہ کوئی نہیں، ایہہ سوراخ فیر انج نہیں بھرے جاندے۔ اگوں وی توں دھیان رکھنا، صبر نال بولنا، گل نوں تول کے فیر بولنا۔" تے ایہہ سب لوکاں لئی اس گل چ بڑی نصیحت ہے کہ بلا وجہ غصہ نہیں کرنا چاہیدا۔ ویکھو نا، بعد وچ پچھتاوے دا کی فائدہ جدوں اگلے دے دل وچ نفرت بھر جاوے۔ تے ایہہ گل نوں اپنے ذہن چ بٹھا لو تے اچھی گل جیہڑی ہووے اوہنوں اگے شیئر وی کریا کرو۔ چینل ساڈے نوں لائک کرو۔ اللہ حافظ۔